کاں جاندا نی، کوئی اڈدا کاں جاندا۔ سجن مکائی چھڈدے، لگ موت دا ناں جاندا نی، لگ موت دا ناں جاندا۔ اس بندے نے تے نا جان ہی کھادی اے۔ اودھر وی کم کر کے آئے نے، ساری عمر بھراواں دی غلامی کر کر مر جانا۔ میں تینوں کہن ڈئی آں، آپاں وکھرے ہو جائیے۔ ہائے، سکھ نہ لین ڈئی۔ لے۔ سویرے وی تیرے لامے، شام نوں تیرے لامے، سون لگے تیرے لامے۔ کیہڑی غلطی ہو گئی اے میرے کولوں؟ بس گھردیاں دیاں مننا، میری نہ مننا، اچھا؟ کی کراں ہن میں، مار دیواں بھراواں نوں؟ مار دو۔ میں نہیں چھڈ سکدا اوہناں نوں۔ چھڈی نہ، ساری عمر غلامی کردے رہنا۔ میں نہیں چھڈ سکدا، میں نہیں چھڈ سکدا۔ مینوں چھڈ۔ صبح وی لامے، دوپہرے وی لامے، شام وی لامے، توں تے میری زندگی نوں دکھی کر چھڈیا۔ دس ہن میں کی کراں؟ میں نہیں دکھی کیتا، تہاڈے بھراواں نے کیتا۔ وکھرے ہووو، حصہ لوو تے وکھرے ہووو۔ وکھرے ہوواں گے تے کدھر نوں جاواں گے؟ دس تے سہی۔ جاؤ، جدھر مرضی جاؤ۔ جائیداد ہیگی نہیں اینی، منجی اک اے، کٹوری اک اے، دس تے سہی کتھے اپڑاں گے؟ ماں پیو گھر فیر لے جا مینوں۔ میں کیوں کھڑاں ماں پیو گھر؟ اپنے بھین بھراواں چ رہوو، طریقے نال رہوو، طریقے دی کرو، وکھرے ہووو۔ چل اچھا، سوچنے آں۔ کر نہ سکے ہم پیار کا سودا، قیمت ہی کچھ ایسی تھی۔ جیتی بازی ہار گئے ہم، قیمت ہی کچھ ایسی تھی۔ پیار کا سودا۔ اچھا، توں چنگے کم کرنا۔ ہاں؟ او جی چوہدری صاحب۔ گل مار ریڑھی نال، ریڑھی اپنا لے کے مچھی باہر۔ او چوہدری صاحب، میں کم تے کر رہیا تہاڈے۔ کم کھیت مٹی کر رہیا توں، کوئی کم نہیں کر رہیا۔ او مچھی لے کے آواں، چوائی the time ہو گیا۔ او چوہدری۔ چل، او چل وچھیے، چل میرے نال باہر، چوائی the time ہو گیا اے۔ اچھا ابو، گل سن میری۔ ہاں جی، اوئے۔ تینوں کوئی کم ہور آندا اے؟ او ہن کی ہو گیا سیما؟ تینوں کوئی عقل موت ہے؟ اک تیرا بھرا اے، بودے واہ کے ٹہلدا رہندا 24 گھنٹے، تے اک اگلے اپنے کاروبار کردے نیں، تینوں کوئی ٹینشن نہیں، کوئی کم نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ توں کی کریں گا دنیا تے؟ اوہ وکھرے ہون دا سوچن ڈئے تیری بھرجائی تے بھرا۔ او ہویا کی، ایویں ناراض ہی ہوئی جانی اے؟ کدی کوئی پیار نال مٹھی گل وی کر لئی کر۔ تینوں عقل دی گل دس رہی، تینوں کدن عقل آئے گی؟ تے اپنی کھوپڑی اس نال سوچ۔ اوئے، اک میں نا چوہدری نہیں جین دیندا، اتوں تیرے سیاپے نہیں مکدے، تیرے رنڈی رونے نہیں مکدے۔ میرے سیاپے نوں، میں صحیح کہنی آں، سچی گل ہر کسے نوں مرچاں لگدیاں نیں۔ او ہن توں کی چاہنی اے؟ میں چاہنی آں تیری بھرجائی بھرا جیہڑے نیں نا، ہاں، اپنا کم کردے نیں تے وکھرے ہون دے بارے سوچ، توں وی کوئی اپنا مینٹل دماغ نال سوچ لے۔ او وکھرے ہو رہے ہن؟ ہاں جی۔ تے دوجا بودے بودے واہ کے ٹہلدا رہندا 24 گھنٹے۔ اوئے لور لور پھردا رہندا کتیاں طرح۔ او معظم جیہڑا نا، او تاں ہے ہی آوارہ۔ او توں عارف دی گل کرنی؟ ہاں، تے ہور کیہدی کرنی آ؟ تیری کرنی آ۔ اوئے، او تاں ہے ہی ایندا کنجر لوفر اے۔ او تاں جیہڑا کوئی چار آنے میری جیب وچ ویکھدا، اتھوں کڈھ لیندا، وڈے بھرا دا موقع لگدا تاں اتھوں کڈھ لیندا۔ او کنگھیاں بودیاں توں علاوہ، لوفرپن توں علاوہ تاں کوئی کم ہے ہی تے ساری زندگی تے توں گوہے ہی سٹدا رہنا، ہور کرنا کی اے؟ ڈنگراں دے نال ڈنگر بنیا، اپنا حلیہ ویکھ۔ اچھا، ہن میں دس میں کی کراں فیر، دس۔ میرے پیٹ میں کی کرنا اے؟ ہائے، ہن کی ہو گئی، رون ڈئی اے؟ اوئے نہ رو۔ اوئے توں رونی تے میرا دل گھبراندا اے۔ چھڈ دے مینوں۔ ہائے، او توں جو کہویں گی، او میں کراں گا۔ او رو نہیں، اک توں رو نہیں۔ او بس کر، او میرا دل گھبراندا ای۔ مگروں لہو، جان چھڈو، میں چلی اپنے پیکے، دفع ہو پراں، مگروں لتھو۔ اوئے میں کی کراں گا؟ اوئے میری بیوی جے رس کے ٹر گئی، او میں تے اس توں وکھرا سہہ ہی نہیں سکدا۔ اللہ، کی کراں یار، شکر اے گڈی اپنی اے، کوئی پریشانی نہیں بندی، جدھر دل کردا ٹر پھر کے آ جانا۔ او لالا، او کنڈا لا کے رکھ دیو، کھول دیو۔ ہاں جی، کون اے؟ او کون، بھرا تیرا آیا شبو۔ اچھا، اچھا، اچھا۔ شبو پتر۔ ہاں جی ابو جی۔ باہر تے آئیں، ویکھیں ذرا کون اے۔ او لیبا پتر۔ کون اے بچیا؟ ابو جی، چاچا شبو آئے۔ آن دے، آن دے، بسم اللہ، آن دے۔ اور میرا بیٹا ٹھیک اے؟ ہاں جی۔ السلام علیکم لالا جی، کی حال ہے؟ لالا ٹھیک ہیں؟ ہاں، میں ٹھیک ٹھاک ہاں، توں سنا؟ طبیعت کیسی ہے؟ شکر اللہ دا۔ میری بھابھی کیسی ہے؟ بھائی، ہور سناؤ؟ او یار۔ چاہ پیو گے، لسی پیو گے؟ او میں کچھ وی نہیں پینا۔ بوتل لے کے آ نی کڑیے۔ او رہن دیو، بوتل نوں رہن دیو۔ پی لے یار، پی لے، کوئی گل نہیں۔ اچھا، گرمی بڑی ہے لالا یار، کوئی پیاس کم ہووے، بلا کڑی نوں، پانی پلا، بوتل ہے، جو ہوئی ہے پلاؤ، چاہے زہر ہی کھلا دو۔ میں بچن، نہیں، نہیں۔ تنگ ہویا زندگی توں۔ کی مسئلہ ہو گیا؟ کیوں ہو گیا جی، کیوں؟ او کی لالا، مینوں پانی دا گھٹ تاں پین دے۔ چلو، پی لو۔ توں نہیں جین دیندا، او توں گھر والی نے جینا حرام کیتا ہے۔ شکریہ میرا پتر، مہربانی۔ اوئے ہوئے ہوئے، ٹھنڈی بڑی ہے، فریج وچ رکھی ہوئی سی؟ ہاں جی۔ اچھا۔ سیون اپ ہے؟ ہاں جی، ہاں جی۔ آہ، سکون آ گیا، گرمی بڑی سی، میں تاں مر گیا سی لالا۔ لائٹ تے آندی نہیں ہے ساڈے گھر۔ لائٹ آندی نہیں، بل تاں ہزاراں دے حساب نال آندے نیں۔ عجیب حکومت ہے۔ دکھی انسان ادھروں وی تے اودھروں وی۔ ہاں، بل تاں آندے نیں، اینے اینے بل آندے نیں، اینے اینے لمے بل آندے نیں۔ بس فیر انج ہی ہے نا۔ بل تے آنے ہی آنے نیں۔ میرے پتر، ہور پا۔ اتنی ٹھنڈی مزیدار بوتل ہے، اک گلاس ہور پلا۔ بس، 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 بس۔ چاچو، چاچی دا کی حال ہے؟ آ پتر، او چاچی تیری ٹھیک ہے، بس اوہنے اکا ہی رٹ لائی ہے، وکھرو، وکھرو، وکھرو۔ میں تاں پاگل ہو گیا اوہدے وکھرا وکھرا سن سن کے۔ ہائے ہائے، بڈھیاں نوں کی کہوے ہن بندہ۔ میرے والی اے بڈھی یار، میں تینوں شبو آکھاں، سویرے اٹھدی اے تے علیحدہ ہو، شام اٹھدی اے تے علیحدہ ہو۔ میں علیحدہ نہیں ہو سکدا ویر اپنے توں۔ دس میں کدھر جاواں؟ اسی دونوں بھرا نا پھس گئے ہاں کسے عذاب وچ، کسے کھوہ وچ، دلدل وچ گر گئے ہاں۔ او میرے والی سیما تے اوہدا ہی رنڈی رونا ہے۔ او میں کی کراں یار، مینوں لالا سمجھا۔ میں کی ہن آکھاں تینوں؟ لالا ککی، ہاں جی۔ او گل انج اے، اے سیاپے تاں ساڈے مکنے ہی نہیں ہن۔ اے رنڈی رونے لگے ہی رہنے ہن۔ اوئے اپنا ویر عارف، اوئے او جے کوارا ہے، ساڈے توں چھوٹا ہے، اوئے آپاں کوئی اوہدے بارے ہی سوچ لئیے۔ ویر ہن جو نہ ویکھ لے، وڈا ویر ہے توں، جو توں کہنا وے ویسے ہی ہونا۔ ہن لا حساب کوئی تاکہ سوتر چ آئیے کم۔ تسی میرا ساتھ دیو تے عارف دی شادی کریے، اوہدا کوئی رشتہ ویکھیے، کوئی بندوبست اوہدا وی کریے۔ میں حاضر ہاں ویرا۔ یار۔ ہاں جی۔ عارف ولوں نا کہہ چھڈیا وے تے او جیہڑا آدمی ہے، وڈیرا بندہ ہے، ابا ساڈا، تے اوہدا کی حل کرنا؟ اوہنے کتھے آ جانا؟ کھانا اوہنے وی ایتھوں ہے، جانا کتھے اوہدا؟ او جانا کتھے؟ کوئی والی وارث اوہدا؟ او یار، توں اپنی بیوی نوں کہہ اوہدا خیال کرے، میں اپنی بیوی نوں کہنا اوہدا خیال کرے۔ سوچدیاں، او نہیں سوچدیاں۔ او کیوں نہیں سوچدیاں؟ سوچن گیاں۔ ابے واسطے نا سوچنا ہے تے اسی سوچنا ہے۔ او یار، میرے والی تاں اسی اولاد آں اوہدی۔ او میرے والی تاں خیال کردی، کپڑے وی دھو کے دیندی اے، روٹیاں چاواں وی پکا کے دیندی، تیری نہیں کردی تاں میں کی کراں؟ توں کروا، ڈنڈا پھڑ کے کروا۔ نہ بھائی۔ انہاں دے گھر دے سیاپے نہیں مکنے ساری عمر ہی۔ ایہہ پتہ نہیں کی چاہندے نیں۔ باجی پتہ نہیں کی کردی پئی اے۔ ایہہ تے گوہے نوں چمبڑی رہندی ہر وقت۔ انہاں دے سیاپے کراندا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ کی کردی رہندی باجی توں؟ سارا دیہاڑی گوہے نوں چمبڑی رہندی، ہور کوئی تینوں کم ہے؟ ہور کی کم کریے، آکھے تے لگدے نہیں۔ ہن بتھیرا زور لاندا ہے کہ وکھرے ہو جاؤ، وکھرے ہو جاؤ۔ پتہ نہیں کی لے کے بیٹھے نیں۔ ہاں، ہن کی کرنا جے فیر؟ ایویں ہی زندگی تیری گزر جانی، زندگی گل گئی گوہے سٹ سٹ، گوہے پتھ پتھ کے، پتھ پتھ کے۔ کوئی اپنے حلیے نوں صحیح کر، کوئی اپنے بندے نوں سمجھا۔ او بڈھا، او ساڈے سر ملیا ہویا وکھرا ہی ہے، مصیبت بنائی ہوئی ہے، اک اوہدا بھرا ہے۔ سمجھدے نہیں ہن، انج سمجھن گے، نہ عارف نوں روٹی دئیے تے نہ بڈھے نوں دئیے۔ تے بھرا بڑی دیر دے باجی آہندے پئے نیں، جیہڑے اوتھے ویچ ووچ کے نا شہر آ جا، ٹھیک ہے نا، تے اوتھے رہ، ایتھے کوئی زندگی ہے؟ گوہے دے وچ زندگی کوئی؟ میرا ماں پیو آپ کہن ڈیا، آکھے نہیں لگدے، پتہ نہیں انہاں نوں کی دسن ڈیا۔ توں اپنے بندے نوں سمجھا تے میں اپنے نوں کھٹے نوں سمجھاواں، نکھاپنے نوں کچھ کہاں تے آکھے لگے میرے۔ بس ہن اینوں سندے ہی کوئی نہیں، ادھروں سندے، ادھروں کڈھ دیندے نیں جیب۔ انہاں نوں ہن پیو پتراں نوں روٹی نہ نا دئیے، نہ بڈھے نوں سنبھالیے، نہ اینوں عارف نوں۔ ایہدے بھرا نوں تے ایہدے پیو نوں روٹی نہیں دینی، نہ توں دینی تے نہ میں دینی ہے۔ بس ٹھیک۔ ایہہ تاں سدھرن گے۔ تے او نہ ہوئے توں مینوں مشراندی رہویں۔ تے آپ توں اوہناں نال صحیح سلوک کریں، نہ بڈھے نوں روٹی دینی تے نہ عارف نوں دینی اے۔ نہیں، توں پریشان نہ ہو، میں تیرے نال۔ ایہناں نوں دوہاں پیو پتراں نہ دھو کے دینا، نہ پکا کے دینا، نہ ایہناں دی۔ چل ٹھیک اے، میں جانی آں، ایویں نہ کپڑا ویکھ لوے تے پٹے گا فیر۔ ہاں جی ابا جی۔ بھرا، مینوں کوئی روٹی روٹی دیو چا، تے کوئی چاہ پانی۔ روٹی کتھوں دئیے ابا جی؟ کیوں؟ روٹی راٹی کوئی نہیں ہے۔ تہانوں کہیا سی سانوں وکھریا کرو، اودھر نوں تے تسی ہوندے نہیں جے۔ وکھرا میں کوئی نہیں کرنا جنا چر میرا پتر دوآ تریا نہ پرنیوے۔ سانوں ٹھیکا نہیں آ تہاڈے پتر دا۔ میں مڑ وکھرا اونا چر کرنا ہی نہیں جنا چر اوہ نہ پرنیوے۔ نہیں، سانوں وکھریا کرو نا، بعد چ اوہدا سوچنا، پہلاں ساڈا کجھ سوچو۔ روٹی راٹی نہ منگیا کرو میرے کولوں، اپنے پتر کولوں منگیا کرو جو وی منگنا ہوندا۔ چلو ٹھیک ہی ہو گیا ہے، وکھ وکھ کردیاں نیں، کٹھ چ فائدہ ہوندا ہے۔ میں آہنا وی اکٹھے رہو، ایہہ آہندیاں نیں اسیں وکھری ہونے، وکھرا میں نہیں کرنا جنا چر میرا تیسرا پتر نہ پرنیوے۔ پتا ہن بڈھا مصیبت میرے ول آ رہیا، وڈی نونہہ نے دتی نہیں ہونی نا روٹی، منہ چک کے اودھر لگا آندا تے پتر کجھ لیا نہیں دیندا۔ بیٹھی ہے؟ کی ہویا ای؟ آ روٹی کھانی ہے، کوئی چاہ پانی پینا ہے؟ ابا خیری آیا؟ میں روٹی کھانی ہے۔ روٹی تے ابا میں کوئی نہیں پکائی۔ کیوں؟ تیرا جیہڑا پتر شبو ہے نا، ہاں، ہاں۔ کوئی شے لیا کے دوے تے میں پکاواں۔ کوئی کجھ نہیں پیا، نہ کوئی لون، نہ مرچ، نہ گھیو ہوئے۔ کیوں نہیں لیا تے کیوں نہیں دیندا؟ میں تے اس توں آپ تنگ آئی پئی آں۔ لے، تنگ ہوئی پئی، ہر شے گھرے لیا، میرے واسطے کوئی شے رہ گئی؟ تیرے واسطے دے جانا تے پکا دیندی، میں کتھوں لیاواں؟ میں منگ کے لیاواں گوانڈھیاں کولوں؟ تے شبو کدے گیا ہویا؟ اوہنوں سد۔ مینوں کی پتا، کمال کرنا۔ توں انج کر، سانوں وکھرے کر، جیہڑا تیرا چھوٹا عارف پتر ہے نا، ہاں۔ اوہنوں توں لاڈلا بنا کے چھڈیا ایتھے، کدی اودھر پھر، کدی لور لور پھردا رہندا ہے۔ اوہنوں کوئی سمجھا، سارا کجھ جیباں چ کڈھ کڈھ کے اوہ لے جاندا، اوہدی جیب چوں ہی کڈھ لیندا، اوہدے چوں ہی کڈھ لیندا، کوئی طریقہ کار ہے؟ اوہ جنا چر نہ پرنیجا، اونا چر اوہ لاڈا ہے تے لاڈ کردا رہندا۔ سانوں نہیں پتا اس گل، سانوں وکھرے کر بابا، سوچ ساڈے بارے۔ اوہ وکھرا میں کرساں جلے اوہدی شادی کرو جو وکھرا کر لو۔ اوہدی شادی توں پتا نہیں کدوں کرنی شادی، شادی، شادی پئی ہوندی ہے۔ سانوں نہیں پتا، شادی کر نہ کر، سانوں وکھرے کر۔ میں جنا چر میرا پتر نہ پرنے، اونا چر اکٹھے فائدہ ہوندا۔ اک تیرے پتر دی نصیبت، اتوں تیری نصیبت، توں ساڈے گلے پئے آ چنگی نصیبتاں جو زندگی حرام کیتی ہوئی نے۔ اکٹھے فائدہ ہوندا، وکھری جیہڑا حرام تے میرے سر تے نہ ہتھ رکھ، نہیں توں میرا کجھ لگدا۔ جا، جا۔ اوہنوں جا تے میں سمجھا نا۔ جا، شاباش، سمجھا اوہنوں جا کے۔ ساڈے گلے نصیبت پائی ہوئی نے 24 گھنٹے۔ پتر جا، آ چاچو نوں سد لیا، عارف نوں۔ اچھا دادا۔ ساڈا تے یار بھرجائیاں نے بڑا کھلر پایا گھر چ۔ اوہ تے یار دوسرے بھرا نوں وی وکھرا کرن دے چکراں چ تے مینوں وی وکھرا کرن دے چکراں چ۔ تے یار بڑا سیاپا پیا ہے۔ میں تے بڑا ٹینشن دے وچ پریشان ہاں یار کہ پتہ نہیں کی مسئلہ کس طرح حل ہوئے گا، کوئی سمجھ توں باہر ہے۔ دادا بلاؤندا تہانوں۔ چنگا یار، ٹھیک ہے، میں چلنا واں، میں جا کے بڈھے دی گل سناں یار، کی کہندا ہے۔ ہاں ابا، بلایا ای مینوں، خیر ہے؟ پترا، بھرجائیاں جیہڑیاں تیریاں نا، اوہ میرے نال لڑدیاں نے بئی سانوں وکھرا کرو، توں عارف نوں لاڈا کیتا ہویا ہے، اوہ کوئی دو آنے دیندا نہیں، لٹ واہیاں کردا ہے۔ مینوں روٹی دی برکی، اوہدے ول جانا، اوہ نہیں دیندے، اوہدے ول جانا، اوہ نہیں دیندا۔ کی میں کراں ایتھے، کی کر سکنا؟ روٹیاں نہیں دیندیاں؟ کیوں؟ روٹی کیوں نہیں دیندیاں؟ اوہ آہندے توں پتر نوں لاڈا کیتا، دو آنے اوہدے بوجھے چ ہوندے نے، اوہ سانوں خرچہ نہیں دیندا۔ روٹی ٹکر دی ساڈے پنے پیا ہویا۔ تے ایہہ جیہڑا مال ڈنگر ہے، بھرجائیاں واسطے ہی ہے، دو بھراواں دا ہی ہے مال ڈنگر، کنہاں دا؟ چوری دا مال ہے؟ بھرجائیاں واسطے کری دا۔ اوہناں نوں میاں کوئی سمجھا تے روٹی ٹکر دین مینوں، میں تے بھکھا مر گیا۔ چلو، اوہناں نوں میں نہیں سمجھا سکدا، میں اپنے بھراواں نال گل کرنا وا، اوہ آپے سمجھان گے اوہناں نوں۔ ہاں، کرنا گل اوہناں دے نال۔ ہاں، کیونکہ میں سانجھے کھاتے جو وی میرے بھرا نے، جائیداد کنہاں دی ہے؟ ساڈی ساریاں تناں بھراواں دی۔ بس ٹھیک ہے۔ میں گل کر لینا وا اوہناں نال۔ جیویں ہوندی میرے نال اوہ راند پائی کھڑیاں۔ وکھرا کر، وکھرا کر۔ میں کر لینا وا۔